آلہ و اصحابہ اولی الصدق والصفاء والوفاء اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ذوق شوق محبت نال آواز بلند رد سلام پڑھی۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا صاحب الجود والعطاء وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ وعظم شانہ دی حمد و ثنا امام الانبیاء حبیب کبریا صدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعائے خلق لم یزل دی بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ ارباب فکر و دانش نہایت ہی زیوکار سامعین محتشم، اج دی اے بابرکت روحانی محفل سالانہ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال انعقاد پذیر ہے۔ جنہ دوستان نے اس محفل دامی درہمی قدم سوخنے کسی بھی طرح تعاون فرمایا، مالک کائنات انہاں دی اس دینی کاوش نو اپنی بارگاہ علی اندر شرف قبول عطا فرمائے۔ میرے تو قبل انتہائی محترم استاذ الحفاظ برادر محترم حضرت علامہ مولانا قاری محمد عبدالستار فریدی زید شرفہ آپ بیان فرما رہے سن۔ بابا صوفی محمد اسلم صاحب فیصل آباد تو انہوں دے نال حضرت علامہ مولانا قاری محمد اکرم سعیدی صاحب فیصل آباد تو تشریف لے آئے۔ جتنے بھی دوست احباب ساڈے مہمان ان اساں سب نو دل دی اتھا گہرائیاں نال خوش آمدید آکھنے۔ اج دی اس بزم دے اندر جس موضوع تے چند معروضات جناب دے گوش گزار کرانگا اس دا عنوان ہے اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کیونکہ دو چیزیں، ایک ایمان ہے
ایک عمل ہے۔ ایمان بنیاد ہے، عمل اس دی عمارت ہے۔ بنیاد کمزور ہوئے عمارت قائم نہیں رہ سکتی۔ ایمان مضبوط ہوئے عمل چنگے نہ ہون پھر بھی اللہ دی بارگاہ وچوں جتنی رحمت ملنی چاہیے وہ نصیب نہیں ہو سکتی۔ اس واسطے ایمان اور عمل دونوں شریعت مصطفیٰ دے مطابق ہون۔ ایمان مضبوط ہوئے عمل سونا ہوئے پھر کوئی بابا فرید بن جاندہ ہے، کوئی مہر علی بن جاندہ ہے۔ اس وقت ضرورت ہے اتباع والتوجہ دین دی۔ نعرے مارنے سوکھن، لنگر پکا لینا بھی سوکھا ہے، لیکن اگر عمل شریعت مصطفیٰ دے مطابق نہیں، ان میں آسان لفظیں سمجھاواں، ایک کے میلاد منونا، ایک کے میلاد والے نو منونا، ایک کے میلاد منونا، ایک کے میلاد والے نو منونا۔ میلاد منائی جائیے تے میلاد والے نو نہ منائیے تے میلاد والا راضی نہیں ہونا۔ اللہ دے محبوب نے ادوں ہی راضی ہونا ہے جدوں میلاد بھی منائیے تے مصطفیٰ دی شریعت تے چل کے میلاد والے نو بھی منائیے۔ عزیزان گرامی، آج ساڈا معاشرہ ہر برائی دا گڑھ بن چکے ہے۔ اس دی وجہ یہ ہوئے دین مصطفیٰ تو دوری، اتباع رسول تو دوری۔ ابو بکر نو اگر کائنات دے اندر صداقت دا لقب ملے ہے تو خالی کلمہ پڑھن نال نہیں، کلمہ پڑھ کے مصطفیٰ دی تابع داری کرن نال ملے ہے۔ فاروق اعظم اگر عدل دا بے تاج بادشاہ بنے ہیں تو مصطفیٰ دی تابع داری نال بنے ہیں۔ عثمان غنی سخاوت دا بادشاہ بنے ہیں تو اتباع رسول نال بنے ہیں۔ مولا علی اگر حیدر کرار بنے ہیں تو مصطفیٰ دی تابع داری نال بنے ہیں۔ شاعر بھی ہیں پیدا، علماء بھی، حکماء بھی، خالی نہیں قوموں کی غلامی کا زمانہ۔ اقبال آدھا ہے شاعر بھی ہیں پیدا، علماء بھی، حکماء بھی، خالی نہیں قوموں کی غلامی کا زمانہ۔ مقصد ہے ان اللہ کے بندوں کا مگر ایک، ہر ایک ہے گو شرح معانی میں یگانہ۔ بہتر ہے کہ شیروں کو سکھا دے رمیاہو، باقی نہ رہے شیر کی شیری کا فسانہ۔ کرتے ہیں غلاموں کو غلامی پہ رضامند، تعویل مسائل کو بناتے ہیں بہانہ۔ اصل مقصد ہے انہاں محفلاں دا کہ بندیاں نو مصطفیٰ دی غلامی الٹوریا جائے، حضور دے دین دا پیغام دیتا جائے، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شریعت سمجھائی جائے۔ تو عزیزان گرامی، آج معاشرہ اتنی بے روی دا شکار کیوں ہویا؟ اس دے کچھ ذمہ دار، زیادہ ذمہ دار تے حکمران ہیں، کچھ ذمہ دار پیر تے مولوی بھی ہیں، جنہاں نے ممبر تو حق دی آواز اٹھائی نہیں۔ میں ایک لطیفے دی دور تو انہوں گل سنا من لگا، عجیب ذہن بن گیا لوگاں دا۔ میں نے اگلے دن ایک بندے نے گل سنائی کہ تے ساڑھے کو لے خطیب آیا ہے تقریر کرن، جیڑے بندے نے محفل کرائی سی او تاجر ہے، وپاری تے ہے او کٹکاں دا بے ایمان، میلاد اس کرایا ہے تے کسے بندے مجمع چو چیٹ چا لکھی
मौलवी साहब नूं भी जे दे कोल आया बैठा है ये बेईमानी का शौक भी रखता थोड़ा जा कोई इनू भी समझा जा। हुण अगू मौलवी साहब की जवाब दिता, उन्हें कहा छड़ वे छड़ अल्लाह दा मिलाद देख सी के दी बेईमानी देख सी तेरा। मैं क्या बेड़ा गर्क होवे। यानी इस हद तक शरीयत नूं मजाक समझ लिया भी उन्हें मिलाद कराया तो भावें सारे जहान नूं लुटी जावे, इनू पोछ परीत नहीं होनी। ये अहमकाना नजरिया न किसी वली का है न किसी अकाबिर आइम्मा का है। हमारे नबी के जितने भी वली हैं या जितने भी इमाम उलमा हैं उनका शुरू से लेकर आज तक यही नजरिया रहा है कि हर नेकी करो फिर उम्मीद रखो वो अल्लाह बेनियाज है, पता नहीं कबूल भी करता है या नहीं। अगर कर ले तो उसकी रहमत है, ना करे तो उसको कोई पूछ नहीं सकता। नमाज को बंदा पढ़े ना फर्ज है, वो पढ़ सकता है लेकिन अथॉरिटी नहीं दे सकता भी मैं जी पढ़ी है कबूल हो गई। दे सकते हो अथॉरिटी? जिहाद करे तो अथॉरिटी नहीं दे सकता। हर अमल नेक करना है, उम्मीद रखनी भी ओ बेनियाज है, कबूल कर ले तो उसकी रहमत है, ना करे तो किसी का पाबंद नहीं। ता करके रूमी कश्मीर आरफे खड़ी मियाँ मुहम्मद बख्श अला रहमत फरमांदे मंग पना मुहम्मद बख्शा बेपरवाह जनाबों मता को गल अवली निकले रद्या जाए सबाबों। ओदी जात तो हर वेले डरना, इयो पैगाम मेरे मुस्तफ़ा लेके आए। एक के विलादत मुस्तफ़ा, एक के मकसद विलादत मुस्तफ़ा। असा सुन्नी विलादत मुस्तफ़ा भी मनाउने ते मकसद विलादत मुस्तफ़ा भी मनने। अल्लाह ने जो एडा महबूब दुनिया ते भेजा है, ते भेजा के दे मकसद वास्ते, वो दे वाल भी तवज्जो करनी कि नहीं। एडा जो महबूब आया है जिदे आवन ते अल्लाह ताला ने बेपनाह शाना भी खाइयां। वो महबूब दुनिया ते किस मकसद वास्ते आया, की लैके आया और उम्मत नू की दे के गया है, इन सारिया चीज़ों को मद्देनज़र रखना है। जदों मिंबर खुशामतियां दे हत्थी चढ़ जावे उदों दीन उजड़ जाता है। उदों दीन वाली गल नहीं रही, लोगों के ईमान बर्बाद होंदे। अलामा इकबाल एक शिकवा कर गया है, वो आदा है ना इधर उधर की तो बात कर, मुझे ये बता काफिला क्यों लुटा। वादा कौम दे लीडरों भावें मजहबी होवन सियासी होवन जेड़े भी लीडर बने फिरते वादा ना इधर उधर की तो बात कर, मुझे ये बता काफिला क्यों लुटा। मुझे रहजनों से गरज नहीं तेरी रहबरी का सवाल है। आदा मैनू डाकुआं नाल गरज नहीं, उन्हें तो लुटना ही सी। गल तो ये तू की रहबरी की कौम दी, तेरा हक बनता सी इन्हों सीधा राह दसदा ते फिर दुआ च करदा या अल्लाह मैं दस छड़िया हिदायत इन्हों तू च दे। जब तू इत्थों के मुखलस हो के बोलदा आवाज़ उठांदा ते अल्लाह तेरी जुबान विच भी तासीर रख देनी सी। तो अजीज़ा ने गिरामी इस वक्त दावे बहुत हैं, जे पूछल ते हाथ रख सोना उन्हें इश्क रसूल तो हेठा तो खलोना ही नहीं। बिल्कुल नात खाना तो खैर तुम छेड़ो ही ना, वो तो सारे तो बड़े आशिक हैं। उन्हों की इश्क इतों तक है भी जिन्नी देर दो बंदे इधर उधर खलो के नोट सट्टियां वन वो आशिक हैं, पैसे बंद तो इन्हों का इश्क बंद। ता करके मुड़ जो इधरों खलो जावन दो इधरों खलो जावन, वो पैसे सटते नो विचू दिन लगियां मौजा लाई रखी सोने। असल जिहड़ा मेरा मिजाज है ना, मैं शुरू तो ज़्यादातर तवज्जो इसलाह ते रखना। ये तुहाडे पिंड च आके मैनू सारा तवज्जो दूवे पासे करनी पई है। उन्हें मजबूर इतना किया कि मैनू फिर उधर तवज्जो करनी पई, वरना साडा मकसद किसी नू छेड़ना नहीं हुंदा।
ساڈا مقصد ہے اپنی قوم دی اصلاح کرنی. او دی وجہ ابا بیمار ہوئے اماں بیمار ہوئے تے پوتر ٹیکا چاہے تو کدے جاؤں ہیں آکھے گواڑیاں دا کھوتا بیمارے انہوں لائیاں وہاں انہاں اگنا نام مرادا گواڑیاں دا کھوتا چھاڑ پہلے گھر دے بال ویک گھر دے امے ابے نو ٹھیک کر پھر گواڑیاں دے کھوتے نو بھی جا ٹھیک کر لاویں او کھوتیاں دے دوالے تو مینوں ہونا پہ گیا ورنہ اس وقت زیادہ زور تقریر دا معاشرے دی اصلاح ہوتے کیونکہ رشوت خوری عام ہے سود خوری عام ہے زنا بازی عام ہے رنڈی بازی عام ہے بے پردگی فحاشی اریانی ہر طرح دا ظلم اور بے غیرتی عام ہے نہ ماں دا احترام ہے نہ باپ دا ادب ہے جدو معاشرہ اتنی بڑی جہالتاں بد عملی اور بد کرداری دے اندر ملوث ہو جاوے ایسا ممبر تو بے کے جنت دے ٹکٹاں ون دے بیٹھی ہوئیے یہ کسی احمق بندے دا کام میں ایسا جنت دی ٹکٹ نہیں دے سکتے صرف جنت دا راہ دا سکنے ہیں ایک کے ہدایت ایک کے بشارت ہدایت دا مطلب ہے جنت دا راہ دسنا بشارت دا مطلب ہے جنت دی خوشخبری دینا ممبر رسول دے وارث دا کی کام میں یہ ہدایت کر سکتا ہے خوشخبری نہیں دے سکتا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھیا گیا حضور اے دسو پکا جنتی کنو آکھیے آپ نے فرمایا یا اللہ دے نبی نو یا جنو اللہ دا نبی فرماوے یا اللہ دے نبی نو یا جسنو اللہ دا نبی فرماوے او جنتی یہ باقی رہے اولیاء فرمایا ان کے بارے میں حسن ظن رکھ سکتے ہو اچھی سوچ رکھ سکتے ہو یقینی فیصلہ نہیں کیوں ولایت تقوی ہوندہ ہے دل لچ ہن تینوں میں نو کے پتہ اگلے دے دل لچ کیے دلان دے رازہ نو اللہ جاندہ ہے لیکن نبی کہہ سکتا ہے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ طلحہ زبیر فی الجنہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ کیونکہ میرا نبی نگاہ نبوت نل ویکھ رہا سی حسن و حسین دے سارے کم جنتی جوانہ دے سرداراں والے حسن تا مصطفیٰ فرمایا ہے اور کوئی کسی نو جنت دی بشارت دے سکتا پکا کوئی نہیں کسی نو کہہ سکتا جنتی کیونکہ حضور نے فرمایا انما الاعمال بالخواتیم عملان دا دار و مدار خاتمے آتے میں ہونی حدیث پاک پڑھ رہا سا حجرت بیٹھا نبی پاک نے فرمایا کچھ بندے ایسے ہوندے پیدا مسلمانہ دے گھر ہوندے راندے مسلمان ہیں لیکن ایسا ظلم کر دیں رب ناراض ہوندہ ہے مردے ہونا تو ایمان لے لیندہ ہے ساری زندگی اسلام تے گزار کے مرے ہوئے کفر تے مر کے سدھے جہنم گئے کچھ بندے ایسے ہوندے پیدا کافران دے گھر ہوندے راندے ساری زندگی کافر کوئی ایسی نیکی ہوگی رب راضی ہویا مردیاں ایمان چا دیتا ساری زندگی کفر تے گزاری ہے مردیاں ایمان نصیب ہویا ادھروں آنکھ بند ہوئی ہے ادھروں مالک جنت عطا کر دیتی تو یہ انما الاعمال بالخواتیم عملان دا دار و مدار خاتمیہ سے ہون ایمان نال دسو ایک پتر روز سویرے اٹھے وہ آکھے جی میں نو اپنے ابے نال بڑا پیار ہے دیہاڑی کروڑ واری آکھے ابا آکھے آؤ تو پانی دا گلاس تا پا کے پیواتے وہ آکھے ابا جی پیار اپنی جگہ تے پانی آپ پہ پیلا ٹھیک ہے یہ پیار ہے بولو یہ پیار ہے کیوں انہیں جو پیار سی تے جے ایڈا پیار ہوندہ تے تابع داری کرتا جدو تابع داری نہیں کی تھی تے پیار دی تسبیح پھیری رکھ وہ پیار نہیں ہے 19واں سپارہ رب دا رسول فرماؤندہ ہے اللہ نے رسول دے قول نقل کیتا ہے قرآن کہ قیامت والے دن رسول شکایت کر سی یا اللہ انہاں نے میرے قرآن نو چھڑ دیتا سی اے شکایت کرنی ہے جے محبوب شکایت کر چھڑی تے آپا جانا کیڑے بوے تھے کدی سوچیا ایسا کہ ہمارا کردار کیا ہے ہماری زبان پہ جو دعویٰ محبت رسول کا ہے کیا ہمارا کردار بھی اس کی گواہی دیتا ہے اساں شادی کریے شادی کیا ساڑھی شادی دور دور تک کدیں شریعت نظر ہوندی بولو
جے کوئی شریعت دے مطابق کر چھڑے تو برادری پتہ کیا دی نواں ہی نکل آیا، یہ پتہ نہیں دوئی برادری نہ رال گیا ہے۔ او میں کیا جلیا جڑا ڈھول نہ مارے، بے غیرتی بے حیائی نہ کرے، او دوئی برادری دے نہیں ہوندہ، وہ تے پکا سنی ہوندہ ہے۔ کیا تم بے حیائی کرنے کو سنیت کا نام دیتے ہو؟ یہ سنیت نہیں ہے، یہ تمہارا کو اپنا بنایا ہوا دین ہے۔ میرے نبی دا سچا سنی غلام وہ سی جڑا رسول نال محبت بھی کرسی، رسول دا ذکر بھی کرسی، درود و سلام بھی کثرت نال پڑھ سی، پر ہر کام کرن تو پہلے ویکھ سی ایتھے میرے رسول کی آکھیا ہے۔ اس کو اتباع کہتے ہیں، اور قرآن نے یہی حکم دیا ہے۔ اللہ رب العالمین فرمانا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین فرماندہ ہے میرے رسول دی زندگی ہر او بندے واسطے بہترین نمونہ عمل ہے۔ میرے رسول دی زندگی وچ تواڈے واسطے بہترین نمونہ عمل ہے کہ نہ واسطے نمونہ عمل ہے، ہر بندے واسطے نہیں۔ اللہ نے کو وضاحت کر دیتی ہے، فرمایا جڑا آخرت دے دن تے یقین رکھ دے، اسا مرنا ہے آخرت دے دن اللہ دی بارگاہ وچ پیش ہونا ہے۔ فرمایا جڑا آخرت دے دن تے یقین رکھ دے تے اللہ دی ذات تے امید رکھ دے، اللہ دی ذات تے امید رکھ دے، وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا، تے اللہ دا ذکر کثرت نال کر داوے۔ جڑا اللہ تے امید رکھ دے، آخرت دے دن تے یقین رکھ دے، تے اللہ دا ذکر کثرت نال کردہ ہے۔ فرمایا ان واسطے میرے رسول بہترین نمونہ ہے۔ کیڑا نمونہ ہے؟ بہترین نمونہ ہے۔ قرآن ادا لِيُخْرِجَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، میرے نبی دی یہ شان ہے، توجہ ہے۔ فرمایا میرا نبی آیا اس وجہ توے لِيُخْرِجَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ، اے میرا محبوب انیریاں وچوں کڈ کے تے روشنی عطا کر دے۔ اتباع رسول دا مقام ہی حضرت موسیٰ علیہ السلام دا دور سی۔ ایک بندے نے کی کرنا، حضرت موسیٰ علیہ السلام طرح پگڑی بان لینی، انہاں طرح سوٹا پھاڑ لینا۔ تے حضرت موسیٰ علیہ السلام دی زبان مبارکت سی لکنت، اڑ کے بول دے سی، انہیں اور نقل کرنی حضرت موسیٰ علیہ السلام دی، کافر سی تے نقل کرے موسیٰ علیہ السلام دی، انہیں اڑ کے بولے چوکاں جناب تماشا بنا بوے۔ انہیں جدو ایک کام شروع کیتا نا، حضرت موسیٰ علیہ السلام جلالی پیغمبر سن، عرض کیتی یا اللہ بیج عذاب، عذاب بیج، اے میری نقل ہوندہ ہے، تباہ کریں۔ اللہ رب العالمین حضرت موسیٰ علیہ السلام دی دعا دے اتے عذاب بھیجیا، ساری بستی غرق ہو گئی، لیکن وہ نقل کرنا لا بیلی پھر بچیا پھرے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی دی یا اللہ سب تو زیادہ جڑا شیطانی کردہ سی او تے پھر بچیا پھر دے۔ اللہ رب العالمین نے فرمایا کلیم جدو میرا عذاب آئے او دو تیری نقل کر کر کے گلاں پیا کردہ سی، میری غیرت گوارا نے کیتا میرے کلیم دی نقل کردہ بندہ مار دے وہاں۔ اللہ کے ویک لو وہ نقل تا چیڑ تو کردہ سی نا، کردہ چیڑ تو پیا، لیکن باہمیں چیڑ تو پیا کردہ سی، رب کیا میرے عدات میرے کلیم دی اپنا ہی کھلوتا ہے۔ اچھا بولو سبحان یار، ان سیانے بندے ہوئے منکر تے چیڑ تو عدا اپنا لوے نبی دی، تے رب دا عذاب آوے تے بچ جاوے۔ تے جے کوئی نبی نو نبی من کے اپنا آقا من کے پھر رسول دی عدا اپناوے، اے بابا فرید کیوں نہ بنے؟ اچھا بولو،
یہ جڑے ولی بنے نا وہ تابعداری نال بنے. سنو ایمان وچ خلل ہوے تے عمل قبول نہیں. رسول دے بارے ایمان ٹھیک نہ ہوئے تے عمل قبول نہیں. وہ باویں جنیاں مرضی پھر ٹکرا ماری جاوے وہ ٹکرائیں نماز نہیں بندی. ایمان بھی مضبوط ہوئے عمل بھی سونا ہوئے پھر ولایت لبدی. پھر ہن میرے رسول دی زندگی کیسا نمونہ ہے. امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے کیڑی وہ ظلمت سی جتھوں کڈیا تے نور عطا فرمایا. مشکات شریف دی حدیث پاک کے حضور نے فرمایا بندے سن کشتی وچ سفر پہ کر دے. کشتی دی منزلہ سن دو. کچھ بندے تھلے سوار سن کچھ اتے. اتوں جڑا سی وہ پانی لے کے آوے لین آوے جدو انہاں دے کولوں تھلے وہ پانی لے کے لنگے انہاں نو تکلیف ہوئے. ایک بندہ اٹھیا تے انہیں کشتی دا پھٹا کڈنا شروع کر دیا. حضور نے مثال دیتی فرمایا اگر اتلے انہوں روک لیندے تے بچ جاندے. انہاں روکیا نہیں بھی کڈی جاوے. انہیں پھٹا کڈیا پانی اندر آیا وہ ایک نہیں مریا نال ساری کشتی نو لے کے مر گئے. حضور علیہ السلام نے یہ مثال دے کے مسئلہ سمجھایا ہے کہ آج کو بندہ برائی کردہ پہ ہوئے اسا نے چھٹو جیے دی برائی دا ساٹھے تے کیے سر پہنا نا حضور فرمایا انہوں روک کیوں وہ دی برائی دی نحوست کی دیں تیرے پورے پینڈ نو برباد نہ کر دے بے. ایک بندے دی برائی ہے نہ سمجھے جے کہ تو انہوں بچا دے گی تو دے تک رہے گی نا. کسے کسے دی برائی ایسی نحوست پھیلان دیئے کہ وہ ساری بستی نو لے جان دی. حضرت عیسیٰ علیہ السلام ایک بستی تو گزرے بڑی خوش باش وس رہی سی. تھوڑے دنوں تو بعد گزرے تو چٹیل میدان تک قبرستان بنی پئی. حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کی دی یا اللہ چند دن پہلوں گزرے ہیں بستی صحیح سی خوشحال سی وستی سی پئی لوگ خوشحال سن. آج گزرے ہیں قبرستان بڑے ہیں پیا تباہت برباد ہوئی بھی وجہ کی بڑی. اللہ رب العالمین نے فرمایا میرے روح اللہ اتھوں ایک بے نمازی گزرے ہے بے نمازی گزرے ہے انہوں نے پانی پلایا ہے. اس بے نمازی دی نحوست نے ساری بستی برباد کر دیتی ہے. اس دی نحوست نے. اور سنو اللہ دا ایک ولی ہویا ہے وہ بے نماز عورت دے ہاتھ دی روٹی نہیں سکھانا. ایک دن نہ مریداں دی دعوت کیتی تو انہاں کہ ازمائیے یہ جو آدھا میں بے نماز عورت دے ہاتھ دی روٹی نہیں کھانا تے ازمائیے تو صحیح. انہاں ایک بے نمازی عورت دے ہاتھ تو روٹی پکوا کے تے اس بزرگ دے اگو رکھی. یا روٹی سامنے آئیے تے آپ نے روٹی الویک کے فرمایا جلے ہو کیوں پہ مذاق کر دے ہو روٹی پی دس دی میں نے بے نماز پکایا. روٹی پی دس دی بولو بے نماز پکایا. اے ولی ہیں. اچھا ولی وہ ہوندہ ہے جڑا بے نمازی دے ہاتھ دی پکی نہ کھاوے تے جے دی آپ دی ایک کی ادا نہ ہوئی ہوئے وہ ولی کی میں بن سکتا ہے. وہ ولی ودر تا بن سکتا ہے ولی نہیں بن سکتا. عزیزان گرامی اور امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی زندگی ایسا نمونہ عمل کی مطلب جو میرا محبوب کردہ جاوے تو سو دے پیچھے چل کے دی تباہ کر دے جایا جے لیخرج من الظلمات الى النور. نبی دا مقصد یہ ظلمت وچوں اندھیرے وچوں کٹ کے روشنی عطا کر دے. امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد تو پہلے مکے دے اور دنیا دے عرب دے اندر چند قسم دیاں ایسیاں برائیاں سمجھنا معاشرے نو اپنی لپیٹ دے اندر لے ہویا جی. انہاں معاشرے وچ انسانیت سوز مظالم جاری کیتے ہوئے سن. کیڑا سی مکے دے اندر سود دا نظام جاری سی. سود دا غریباں نو دینے پیسے تے پھر انہوں مجبور کرنا تے لٹنا انہوں اپنا غلام ہی بنائی رکھنا. اور حضور نے فرمایا سود خور دیے عذاب ہے کہ جدو قیامت والے دنوں قبر اٹھے گا جی میں ہلکا کتا اٹھدا ہے.
اس طرح جی میں باہ والا کتا نہیں ہوں اتنا قبر وچ اٹھے گا کیونکہ ظلم ہے یہ خون چوسنا ہے اگلے بندے دا وہ دی مجبوری تو نجائز فائدہ اٹھانا ہے ہن حضور علیہ السلام آئے آپ نے اپنا رحمت اللہ قانون جاری فرمایا سود دی لعنت نو ختم فرما دیتا اس دے مقابلے وچ نبی پاک نے قرض حسنہ دا نظام عطا کیتا کی مطلب اگر تہاڈا کوئی بھائی مجبور ہے انہوں قرض دیو جنہ دیو اونا واپس لو او دی مجبوری حل ہو جاوے اونا واپس لو اگر مقروض وقت تے پیسے واپس نہ کر سکے تو میرے نبی فرمایا لین والا جتنی مہلت دیسی ہر مہلت تے انہوں 2 نفلاں دا اللہ ثواب عطا کر سی اے نظام میرے محبوب نے عطا کیتا ہے سود دی اس لعنت نو حضور نے ختم فرما دیتا ہن ایمان نال دس نبی پاک نے جس سود دی لعنت نو ختم فرمایا میرا خیال ہے اپنے ملک وچ تو کوئی نہیں ڈھلے بول دے ہو تواڈے ملک دی معیشت ہی سود تے اور ساڈے ملک دا ویسے قانون ہے یہاں سود پر بھی زکوٰۃ ہے اب بینک والے زکوٰۃ بھی کٹ دیں ہوندا سود دا مال ہے وچ زکوٰۃ بھی کٹ دیں یہاں سود پر بھی زکوٰۃ ہے یہاں ہر خبیث نظیف ہے نظیف آدن پاک نو کہ پاکستان ایک ایسا ملک ہے جیڑا خبیث ہو سی اوڈا پاک ہو سی یہاں سود پر بھی زکوٰۃ ہے یہاں ہر خبیث نظیف ہے میرے دیس کا یہ کمال ہے یہاں بابرا بھی شریف ہے جتھے ملکہ فلمہ دی کنجری دے نان ال شریف لگدا ہوئے پتہ نہیں بدماشی کینوں آ دین کوئی ہے اور نظر ہے کوئی توڑی بدماشی ہے کوئی میں اگلے دن حیران ہویا ایک فلمہ دی کنجری آئی بیٹھی ٹی وی چینل تھے خبر آ لیتے تو وہ پہی ہون ٹی وی تے آکیا کہ اللہ نے مجھے بڑی عزت دی ہے میں کہا واہ کتی عزت ویچن نو عزت سمجھ دی عزت ویچن نو عزت سمجھ دی ہے تا کر کے انہیں آگیا یہاں سود پر بھی زکوٰۃ ہے یہاں ہر خبیث نظیف ہے میرے دیس کا یہ کمال ہے یہاں بابرا بھی شریف ہے بستر تے وکن علی کتی کھوتی تو بدتر ہے انہوں عزت نہیں آدے عزت انہوں آدن جیڑی حسین دی ماں دے نقش قدم تے چل دی ہوئے عزت انہوں آدن حسین دی ماں نے کیا کیا سی میرا جنازہ بھی رات دے ہنیرے اٹھایا جی اور سنو آپ نے فرمایا حضرت اسماء نو کہ جو میں جنازہ عورتوں نے لے جاندے میں نے چنگا نہیں لگدا کہ کتو 4 پائی جو نظر ہوندی ہے تو جسم دی بناوٹ نظر ہوندی تو میں نے کوئی ایسا طریقہ ہوا بھی کسی دی میرے جسم دے کفن اتے بھی نظر نہ پوے انہوں نے حضرت اسماء نے واقعہ کہ میں حبشے دے علاقے سے ویکھیا ہے وہ ڈولی نما بناوندے ان جنازہ لے کے جاندے 4 پائی دے آلے پاسے لکڑا ٹنگ کے 4 پاسوں کپڑا پا دینا انہاں آخیا میں نے بنا کے وکھا جدو بنا کے وکھایا تے سیدہ خاتون جنت نے فرمایا میرا جنازہ ایویں ہی لے جایا جی ایویں ہی سیانے بندے ہو عورت نو کفن کنیا کپڑے دیتا جاندہ ہن آج گل آئی کھلی ہے اپنے تے تاں ڈھلے ہیں جدو پرلی برادری تو بڑے نعرے ہوندے کنے کپڑے کفن دیتا بولو 5 کپڑے کنے آج 5 کپڑے مرد دا 3 ہن عورت مسلمان دی عزت اتنی قیمتی ہے شریعت آدھی انہوں کفن بھی 5 کپڑے ہی دیو اچھا مری نو تے 5 ہی دینا تے جیندی سارے لائی پھرے بولو اوہ جو عورت فوت ہوئی پی ہوئے کوئی بدبخت کمینہ بندہ ہی ہونا ہے جدو اس وقت کسی دے ذہن سے غلط خیال جاوے وہ تو جاندہ ذہن سے غلط خیال وہ تو موت ہوندی سامنے مری ہوئی نو حالانکہ ادھر خیال جانا بھی نہیں
تے مڑ بھی شریعت آ دیئے اے دا منہ غیر مرد نہ ویکھن، اے دا منہ غیر مرد نہ ویکھن۔ جدوں اوتھے خیال جانا ہی نہیں تے مڑ بھی رب آدھا نہ ویکھو تے جین دی وکھائی پھرے منہ سارے تباہی تاں ہوئی۔ اسا شریعت دی حدود تجاوز کیتی ہے، پردہ نہ رہا، غیرت حیا اٹھی تے پھر اوہ جنن تاں کر کے تے ہون لڑائیاں 3 رہ گئیں، زن زار زمین۔ انہاں نے آگے پتہ نہیں کتنے کتنے بندے ایک دی غلطی ہوندی ہے مگر خاندانہ دے خاندان جڑ جاندے، تباہی تے بربادی ہو گئی۔ تاں کر کے میرے پاک نبی نے فرمایا میں اپنی امت چوں ہر فتنے تو بے نیاز ہو گیا، لیکن میں نو خطرہ ہے تے صرف عورت دے فتنے دے۔ حضور دی حدیث بخاری دی ہے، فرمایا میری امت نو جدو برباد کرسی عورت دا فتنہ برباد کرسی۔ انگریز لانتی اے جاندہ سی کہ نبی مسلمانہ دے نے کہہ چھڑیا ہے کہ اس امت نے برباد ہونا ہے تے عورت دے فتنے تو ہونا ہے۔ انہیں تعلیم ترقی کر کے عورت گھر دی 4 دیواری چو کڈی، بازار دفتر اسمبلی ہر جگہ تے پوچھا چھڑیے۔ کدی مسلمان دی بی بی او سی جنہوں آسمان دے فرشتے بھی نہیں سن ویکھ دے، آج جو گلیاں بازاراں دی زینت بنی ہے تے گلیاں بازاراں وچ بے پردہ پھرن والی دی گود وچ کدی بابا فرید نہیں آ سکتا، میرے علی تے فرید او دی گودے چی ہوندن جڑی حسین دی ماں دے نقشے قدم تے چل دی ہوئے۔ توجہ ہے جی، او جڑا مقصد سی حضور دے آمد دا، اور مقصد کی سی نبی پاک نے ویک غیرت کتوں تک دیتی۔ فرمایا عورت دوری ڈنڈا کٹے او دے ڈنڈے دی آواز بھی باہر نہ جاوے۔ حدیث میں بھی کھاواں تفسیرات احمدیہ ملا جیون دی او دے حدیث پاک موجود ہے۔ حضور نے فرمایا عورت دے دوری ڈنڈا کٹے او دے ڈنڈے دی آواز بھی باہر نہ جاوے۔ سیانے بندے ہو جیڑا محبوب عورت دے کٹے ڈنڈے دی آواز باہر نہیں جاون دیندا، او سپیکر لا کے تے صلی اللہ اے پڑھن دی اجازت ہے سی؟ بولو عورت اذان پڑھ سکتی؟ کیوں؟ کیونکہ اس کی آواز بھی پردہ ہے۔ قرآن آدھا ہے وَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ، اور تو آواز کو لچک دے کے نہ بولو، کیوں ہو سکتا ہے تم نرم بولو سننے والا کسی فتنے کا شکار نہ ہو جائے۔ فرمایا لچک دے کے نہ بولو، اور جڑا رب قرآن چ واضح پیادا ہے لچک دے کے نہ بولو۔ اٹھا سورۃ نور 18واں پارا، اللہ فرماندا لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنَّ، اور تو جڑا زیور پوندیاں جے پیر زمین تے ہولی رکھو، وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ، پیر زمین تے ہولی مارو تاکہ تواڈے زیور دی آواز بھی غیر بندہ نہ سنے۔ اور جڑا رابا مسلمان بی بی دے زیور دی آواز غیر نو نہیں سنن دیندا، اس گل دی اجازت کدوں دے سی بن سن کے ورکے تے بازاراں دی زینت بن جاوے۔ اسی چیز نے جب سے ہمیں دین سے دور کیا ہے فحاشی عام ہو گئی ہے، عریانی عام ہو گئی ہے۔ اور سنو میں اگلے دن گل پڑھیے تاریخ ابن بطوطہ دے اندر، ابن بطوطہ بہت بڑے سیاح ہوئے، دنیا پھر دے سن، سیر کرنے علاقے پھرنے۔ انہوں دی کتاب رحلت ابن بطوطہ میرے کول موجود ہے۔ اول ایک دن میں سیر کردیاں افغانستان دے شہر بلخ دے اندر پہنچیا۔ جدوں میں بلخ دے اندر پہنچے میں ویکھیا ایک بڑی سونی خوبصورت مسجد بنی ہوئی سی۔ میں اتھوں دے لوکاں نو پوچھیا یار اے مسجد کنے بنوائی ہے؟ مینوں انہاں دسیا اس علاقے دے گورنر دی گھر والی نے بنائی ہے۔ میں حیران ہویا، میں آکھیا یار واقعہ تے سناؤ۔ انہاں آکھیا جناب اس علاقے دے اتے لوکاں تے اس ملک دا بادشاہ ناراض ہو گیا، ناراض ہون دی وجہ نال انہیں کوئی ٹیکس لائے، جرمانے پا چھوڑے۔ اس علاقے دی اور عوام غریب سی، دے نہیں
نہیں سی سکتی. اس گل دا پتہ جدو گورنر دی گھر والی نو چلے آئے او دے کول ایک ان سیتا کپڑا سی جڑا بڑا مہنگا سی. انہیں او کپڑا چکیا اپنے سر دے سائیں نو دیتا آدھیے جا کے میرے والوں اے بادشاہ نو دے دیو تے انہوں آکھے نو بیچ لا جڑے پیسے ملن رکھ لا باقی میری عوام نو معاف کر دے. ساڑی عوام غریب دے نہیں سکتی. اوہ مسلمانہ توجہ کر جس علاقے دے گورنر دی بیوی عوام دے اتے ایڈی رحم دل ہوئے گورنر دا عالم کیوں سی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. انہیں برداشت نہیں کیتا بھی میری عوام تو غریب ہے تو بادشاہ ٹیکس لائی کھڑا ہے. بادشاہ بولو میں کچھ نہیں آندہ بولو کیونکہ میں آج کل انہوں نے خلاف بولنا چھڑے ہوئے وہ دی وجہ میں کہ چینی 100 دی بجائے 150 دی ہو جائے ساڑھا حلوہ چلتا ہی رہنا ہے. ساڑھا کی کر سکتے ہیں بیچارے لبڑ کٹے. کدی مولوی بھکھا مریا نا 100 مولوی جدو مرسی راج کے مرسی. اچھا بولو سبحان. تو سانو کی لگے انہوں نے خلاف بولنا ساڑھا کی نقصان کیتا انہوں جو توانو وارے چاہتے میں تا نہ اللہ کرے دا اثر تبدیلی اور نہ جاوے. آکھو آمین. دلے پہ گئے ہون دعا دئیے تا میں نہیں من دے ہو جے بعد دعا دئیے موڑا دیو مولوی جی ہاتھ تھولا رکھ. ٹیکس لائے انہوں نے بی بی صاحبہ ایڈی رحم دل لے کہ انہیں کہا ساڑھے علاقے دی رعایا دے نہیں سکتی. انہیں اپنا اتنا مہنگا کپڑا وہ بادشاہ نو گال دیتا ہے انہوں ویچ لا جڑے پیسے بنن رکھ لا باقی معاف کر دے. ساڑھی قوم دے نہیں سکتی. ساڑھی قوم بولو دے نہیں سکتی. تو ساڑھا بادشاہ دا ہے میری قوم تو دے سکتی ہے. ہر بندے کو تے 50,000 دا موبائل ہے تاں کر کے تیل ہو سکے 150 تک کرنا ہے. میں وہ جڑیاں ڈی چوک دے وچ 126 دن گندگی پھیلاون والیاں مشیناں نچدیاں رہیاں جنہاں نے تعفن اور بدبو پھیلا کے ملک دے اندر 126 دن فحاشی اور یعنی بے غیرتی دا بازار گرم کیتا. وہ نچ نچ کے جا کے سو گئی ہیں. تبدیلی ایسی آئی ہے وہ ستیاں پہیاں 150 دا تیل عوام خرید رہی. تو عزیز آنے گیا میں تا منگتا تیبہ دے والدہ مینو قطن ناکامی نہیں ہوندی. خوشامت دنیا داران دی میں تو صبح تے شامی نہیں ہوندی. میں کھاما اپنے آقا دا ونج کھاما جا کے غیران دا اس موتے مٹی آمنی ہے. میں تو نمک حرامی نہیں ہوندی. میں اوہ بھی آکھیا سی اے چھلے ہوئے ہو تبدیلی عمران نال نہیں محمد دے قرآن نال آئے گی. اوہ بھی ایسا تے آگ چھڑیا سی. میں نے جڑے اوہ آندے سن کئی بندے استاد جہجے تو آیا ہی نہیں کہ تُسا کیوں بول دے ہو. میں کہا جدو آ گیا تُسا آپ بولو گی. ہون میں پوچھا سناؤ آدن بھائی تینوں کہنے دا چھڑیا. میں کہا جڑے آڑی گول لے ہو سامنی بھی گول لے انہوں دے دند گرنے نسا سانو سارا پتہ ہے. اللہ تعالیٰ نے دین علی او بصیرت دیتی ہے. اساں کسے دنیا دار دے قید نہیں بن دے. اساں کیونکہ انہاں دی غلامی دا پٹا نہیں پایا. اساں پٹا مدینے والے دی غلامی دا پایا ہے. اساں مدینے والے دی غلامی رکھی ہے تے اساں چلنا بھی انہاں دے مگر ہی ہے. انہاں نال سانو کہ لگے آج انہاں دے جھنڈے نعرے ماریے اے سویرے مار گیا تُسا مار گیا ہے. قبر جا کے نہ حساب ہے نہ تہاڈا دینا ہے نہ تُسا ہے نہ دا دینا ہے. قبر والے نے تہاڈے کول تہاڈی ذات دا پوچھنا ہے. تا کر کے میں نہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل کو نہ مانیں گے. قیامت میں اگر مان گیا اور رسول دین نو من نہیں تے آج من وفاداری نہ نال نہیں مصطفیٰ نال کر. اے تے ایسے غدار ہیں اے
اپنے وفاداراں دے بھی نہیں انہوں بھی موقع آوے چھڑ کے پرا جاندے جڑا مصطفیٰ نال وفاداری کرے میرا رسول انہوں چھڑدا نہیں 14ویں صدی دا ممتاز قادری بھی ہوئے تے 60 لاکھ بندہ گال کے رنگ دیندہ ہے نعرہ رسال نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید لیکن سجنا معذرت نال دو گلنا سچیاں کر دیتیاں کیونکہ میاں محمد بخشند ہے دنیا اس دنیا دے لوکاں کولوں منگ پنا فقیرہ اس دنیا دے لوکاں کولوں منگ پنا فقیرہ سچے دا مل کوڑی پاؤندے تے جھوٹے دا مل ہیرا توجہ ہے سچے بندے دا مول کوڑی پاؤندے اس کوڑے دا بولو کیونکہ جیو جیسی ہیں وہ جو سانو لب گیا ساڑھا حالات ہے ابھی لٹرین نہ جاؤ نہ اڈے والے ہیں تو لوٹا پیا لوٹے نو بھی سنگلی پائی پئی جس قوم تو لوٹا لٹرین دا محفوظ نہ ہوئے وہ مڑا کہ میں نو بادشاہ فاروق اعظم اللہ لبے تے بول لے تیری عزیزہ نے گرامی بلے شاہ کے عزی جھوٹ آکھیاں سب کچھ بچ دائے سچ آکھیاں بھامبڑ بلدائے جھوٹ آکھیاں سب کچھ بچ دائے سچ آکھیاں بھامبڑ بلدائے جبوں سچ کہن تو بھی رہندی نہیں فقیر نے آگیا زیادہ مجبور مزاج ایسا بن گیا کہ سچ نو نکل ہی جاندہ ہے کیونکہ رہی سچیاں دے نالا نہ نوکریاں لینیاں نہ کوئی مفاد لینے نہ کوئی سانو ذاتی مفاد دی گر دے کیونکہ اسانو اینا دیاں نوکریاں نو جتی دے مارنے جڑی نوکری محمد دے دیتی ہے دے تو وڈی نوکری کوئی نہیں دے تو وڈی نوکری کوئی نہیں علامہ اقبال آج دے خطیبان الشکوہ کر گئے آتا ہے وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی اکھے جڑے وائزن خطیبن انہ دے مضبوط خیال نہیں دینا لے وائز قوم میں وہ پختہ خیالی نہ رہی برق طبعی نہ رہی شولہ مقالی نہ رہی اکھے نہ دی طبیعت بجلی علی کڑک نہیں انہ دی زبان و آگ نہیں کٹ دی جڑی باطل نو ساڑ دے وے برق طبعی نہ رہی شولہ مقالی نہ رہی رہ گئی رسم آزان روح بلالی نہ رہی وعدہ آزان دی رسم تے ہے پر بلال علی روح بولو آزان علی رسم ہے پر بلال علی عشق مسجد مرثیہ خواہ ہے کہ نمازی نہ رہے یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے اقبال آدھا میں مسجد دی دیوارانو کان لایا وہ اچھا اچھا مین پا کے پہیاں روندیاں تھا میں پوچھیا میں مسجدوں کیوں پہیاں روندیاں جے انہاں کھیا وا اقبالا نمازی تے ہیں پر صفتہ نبی دے صحابہ والیاں نہیں نمازی تے ہیں پر صفتہ بولو اگلے دن قبلہ میں ایک علاقے سے گیا میں تو سوال ہویا کہ کوڑے مولوی مگر نماز ہو جاندی کیڑے مگر کوڑے مولوی مگر نماز ہو جاندی میں پھر اتیا کیا میں کہ مگر کیڑے بابا فرید کھلوتے ہیں اچھا بولو سبحان اچھا بولو یہ دو مرندہ پچھو ساتھ ساتھ مارنا لیں تو مسئلے مولوی تو پوچھنے جیڑی شریعت پوچھنی ہے مولوی پر پوچھنی ایک قوم سمجھ دی ہے بھی شریعت صرف مولوی تے پر نہیں جن نے پڑھیا نا لا الہ الا اللہ
محمد الرسول اللہ او باویں مولوی ہوئے باویں پیر ہوئے باویں عوام ہوئے جے کلمہ پڑھیا اس جمیں شریعت پیر تے مولوی ہوتے اویں عوام ہوتے جیڑا حکم صدیق واسطے فرض ہے وہ تیرے میرے واسطے بھی تے قیامت تک آمن والے ہر امتی واسطے فرض ہے۔ تو عزیزان گرامی اس بی بی نے وہ سوٹ گل چیتے کوئی نہیں جیتے چھڑی سی بولو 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 کیونکہ تقریر دماغ بھی تے حاضر رکھنا پڑتا میں نے آدھنا کہ مولوی کیاریاں پاؤندا ہے میں کہ کیاریاں تیاں پاؤنا تو انہوں گال سمجھ آ جائے باقی میں موضوع نو جاننا اپنے گال جتے چھڑی سی اتھے ہی آگئے اس بی بی نے وہ سوٹ سر دے سائیں گورنر نو دیتا جدو گورنر کپڑا لے کے بادشاہ کل گیا ہے جا کے انہیں گل سنائیے بادشاہ دے دل چ رحم آیا انہوں خیال تے سوچ آیا انہیں کہا یار وہ عورت ہو کے قربانی پہ دین دیئے میں مرد ہو کے ٹیکس پہ لاؤنا انہیں کہا جا سوٹ بھی لے جا میں سوٹ بھی نہیں لیندہ ٹیکس بھی معاف کر دیتے کوئی جرمانہ نہیں لیندہ جدو گورنر وہ کپڑا لے کے واپس آئے ان بی بی دے حیاء دی گل سنی گورنر نے کپڑا بیوی نو واپس کیتا اگوں بی بی کہن لگی میرے سر دے سائیاں اس کپڑے نو ویچ دے جڑا پیسہ ملے او دے نال اللہ دا گھر مسجد بنوا دے میں نو تن تے نہیں پاؤنا کیونکہ نو غیر مرد دی آنکھ ویکھ لے آئے۔ نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حوثیہ۔ غیر مرد دی کیا شریعت آ دی یہ غیر مرد یا کپڑا ویکے تو بی بی نہ پاوے شریعت تے گل ہی نہیں کرتی میں ایک جگہ تے گل کیتی تے ایک مولوی بیٹھا سی تے او جدو میں گل پیا کراں تے او ایویں اسل وٹیاں جیاں لئی جاوے مینوں تو شک پیا گیا بھی یہ نکرولا ہے کیونکہ مریض بندہ دوروں دس جانا وہ بعد اخیر انہیں بڑاس کڈی اپنی یہ کہ تو کیڑی گل سنا دیتی میں کہا جی توانوں کی تکلیف ہوئی اے مرجد جنہ بنایا سی انہاں نہیں سی ویکھیا میں کہا جس قوم دے امام دا اے حال ہے قوم دا اللہ حافظ ہے قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے علامہ اقبال آدھا ہے قوم کیا چیز ہے قوموں کی امامت کیا ہے اس کو کیا سمجھیں یہ بیچارے 2 رکعت کے امام وہ کہا قوم دی امامت کرن واسطے امام اعظم ابو حنیفہ جیسی غیرت اور علم چاہیے ہے میں کہا مولوی جی ادوں کپڑا بیبیاں ہاتھ نال آپ بناؤندیاں سن تے آپ ہی سی کے پاؤندیاں سن اے تیری مشینہ مشونہ آج جائیں تے نالے میں کہا شریعت نہیں آدھی کہ غیر مرد دی آنکھ ویکھے کپڑا تے بی بی پاوے نا شریعت حکم نہیں دیتا اے بی بی دے ذاتی حیاء دا تقاضا ہے اے اس بی بی دے ذاتی حیاء دا تقاضا ہے جی آنکھ ہوتے تھے ان حضور دی حدیث سناما حدیث بھی ایسی سناما بھی اس گل نال بھی مناسبت ہوئے تو سنیاں دا عقیدہ بھی سامنے آ جائے مشکات شریف دی حدیث ہے ام المومنین سیدہ طیبہ طاہرہ آمنہ زاہدہ عالمہ فاضلہ سلام اللہ تعالیٰ علیہ حضرت سیدہ عائشہ صدیقہ جتھے اج پاک نبی دی قبر انورے اے بی بی عائشہ دا حجرہ سی جدو حضور علیہ حضرت عائشہ صدیقہ فرماؤندیاں نے جدو امام الانبیاء دی قبر شریف میرے حجرے وچ بنیے ویڑے وچوں جدو قبر والے کمرے وچ جاندی سا حجرے وچ چہرے دے پردے تو بغیر جاندی سا کیونکہ میں نو پتا سی میرے خامن دفن ہوئے نے جدو حضرت ابو بکر صدیق میرے باپ دے نال دفن ہوئے نے میں مڑ بھی چہرے دے پردے تو بغیر جاندی سا میں نو پتا ہے میرا باپ دفن ہوئے جدو عمر ابن خطاب دی قبر بنیے میں چہرہ چھپا کے جاندی سا میں نو عمر تو حیاء ہوندی سی میں نو عمر تو حیاء ہوندی سی چہرہ چھپا کے جاندی سی
اچھا یار اتنے تو کئی بندے آدھے قبر والے نے تو باہر کا پتہ ہی نہیں. بی بی عائشہ کی بھی فرما رہی وہ ویکھدے سن تے حیا کردی سی. مشکات دی حدیث ہے تے مشکات شریف سارے مولویاں دے مدرسیاں وچ بچیاں نو پڑھائی جاندی. او دی حدیث ہے بی بی دا اے عمل پہ دسدا ہے کہ عمر چونکہ غیر محرم ہے او مینوں ویکھدا پیا قبر دے وچوں تاں کر کے پردہ کر کے جاندی سن. مینوں ایک آدھا کہ جڑے مڑ قبر وچ ویکھ سکدے آندے پردے وچوں نہیں ویکھ سکدے. میں کہا جناب ایک گل نہیں گل سیدہ دے ذاتی حیا دی گل انہاں دے ذاتی حیا دی ہے. تاں کر کے شریعت دیئے عورت دوران طواف اللہم لبیک اللہم لبیک آہستہ آنکھیں اچھی بول بول اچھی نہ آنکھیں نہ اذان رکھی شریعت نے عورت تے اللہ اپنے گھر دے سامنے بھی اپنا نا اچھی لین تو روک چھڑے ہے. تو جدو اینی پابندی ہوئے تے مڑ گدہ پاؤنا پراتاں وجاؤنیاں نچنا ٹپنا دھمالاں دھریساں اے دی شریعت وچ کوئی گنجائش بولو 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 کیونکہ یہ ہے اتباع اپنے گھر دے ماحول نو نبی دی شریعت دے مطابق ڈال مڑ ویکھ رب دی رحمتاں کیویں ہوندیاں. تے شریعت دے مطابق بھی تو ڈال سکتا ہے جدے ہاتھ وچ جہاد والی تلوار ہوئے تے جنہاں کول ہووے ہی گیند بلا. کیوں جی راتی قوم میچ پتہ نہیں کی جیتیا ہے اینج نچ دے پھرن کئی کنجر میں ایڈی داڑیاں لے ویکن وہ بھی دھمال نہ پائی جائیں. اور میں کیا کشمیر فتح کر لیا جے نہیں جی کرکٹ جیتی ہے. میں کیا کشمیر چیزیں لٹی گئیاں فلسطین برباد ہو گیا شام دے اتے حملے ہو گئے اور کتیا تو کرکٹ جیت کے خوش پہ ہونے جدو بندہ پہ غیرت بن جاوے ایو جے کردار بن دین. آج بیٹیاں برباد ہیں بنگال میں کشمیر میں جوش آتا کیوں نہیں اسلام کی شمشیر میں جدو تک مصطفیٰ دے صحابہ دے ہاتھ محمد دیتی تلوار سی کسے کتے کافر دی جرت نہیں سی مسلمان دی بیٹی وال میلی آنکھ بیک جاوے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اللہ محمد چار یار حاجی خواجہ مظفر. جدوں دا انگریز تلوار لئیے تو نے دے دیتا بلہ کھیڈو بھئی. ایک مولوی دا ٹویٹ پڑھیا میں جھانگ دا ایم پی اے بھی ہے مولوی صاحب او پیا کہ میں پوری قوم کو مبارکباد پیش کرتا ہوں تم نے بہت بڑا محاذ فتح کر لیا ہے. میں تھلو مڑ جا کے لکھیا میں کہ واہ ملا نبی دا میلاد ہوئے تے دلیل نہ منگے کرکٹ اتے مبارکہ دے میں کیوں ہے تیرے ابے دی شریعت جائز ہے. میلاد اتے تے آکھے کتھے لکھے ہے تے کرکٹ اتے مدے میں کرکٹ کی یہ کھیل ہے تماشا ہے تے کھیل تماشا کیے. رب قرآن چاکھے اللہ و لاب تے وقت دا ضیاء ہے تے وقت دا ضیاء مسلمانہ دا شیوہ نہیں ہوندہ. مسلمان کھیل کود دے اندر وقت برباد نہیں کردہ مصطفیٰ دے دین تے چل کے ایک ایک سال ہوندہ ہے تاکہ میرا کوئی سا بھی نبی دی شریعت تو بغیر نہ گزرے میرا ایک ایک سا محمد دی شریعت دی مطابق گزرے. ہون اوتھے مبارک کیوں پہ دپتی کیونکہ ایم پی سی اوتھے دین گیا. حضور دی حدیث ہے فرمایا ہر کھیل مسلمان واسطے حرام ہے سوائے تینہ تو تیر اندازی گھوڑ دوڑ. کیوں انہاں وچ ایک مقصد ہے وہ کی ہے جہاد.
بولو بولو بولو. یا مرد دا اپنے بچیاں نال گھر وچ دل بہلاؤن واسطے کھیڈنا یہ جائز ہے، لیکن اوتھے بھی یہ فرق رکھنا ہے کہ نماز دا وقت نہ گزرے ہو دے وچ، ذکر دا وقت نہ گزرے. چند منٹ بچیاں دا دل لاؤن واسطے گھر وچ مزاح کر لینا یہ جائز ہے. باقی ہر کھیڈ بولو ہوں مینوں لگتا ہے پتہ نہیں ادھے وچ بلیڑ والے بیٹھے جڑے ہوں بالکل بولن ہی گئے جی میں کسی چنگی طرح ناپ لیا ہے. منگ پناہ محمد واد پھس گئی جان شکنجے اندر جو ویلن وچ گنا رو نو آکھ محمد بخشا ہون رویں تا منا. یہ وہ گل ہے یہ تمہیں فائدہ ہونا ہے. دویاں نو چھڈو اپنا فائدہ کرو، اپنا فائدہ یہ کرو. تو عزیزان گرامی ہر کھیل جس میں لہو و لعب ہو وہ انگریز کا ایجاد کردہ ہو وہ حرام ہے. مسلمان انگریز کے پیچھے نہیں مصطفیٰ کے دین کے پیچھے چلتا ہے. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ. میرے نبی کی زندگی تمہارے لیے بہترین نمونہ عمل ہے. کسی دے مگر چل کامیابی نہیں، کامیابی ادو ہی ملنی ہے جدو رسول دے پیچھے چلنا ہے. یہ دے پیچھے رسول اللہ دے پیچھے چلنا، یہ دے وچی کامیابی. اگر نبی دی اتباع نہ ہوئے، ہر کام کرنا اپنی مرضی نال اپنی طریقے نال، جدو مرنا ہے ادو شریعت یاد آنی یا نکاح دے ٹائم. ساری شادی شریعت تو بغیر ہوں، نکاح دے ٹائم پوچھئے نا حق مہر کنا جو شریعت آدھی بولو جو یہ میں کہا جدو شروع تو لے کے ہون تو شریعت پوچھی نہیں. ہون جو شریعت آدھی ہے چھڑ دے منافقت. انہو علیم بذات الصدور، اللہ تو دلوں کے رازوں کو جانتا ہے. رب نو کوئی نہیں دالا سکتا، وہ تو دلوں دے رازاں نو جانتا ہے. اگر شریعت پوچھنی سی تو شروع تو لے کے آخر تک پوچھ دا. مولویاں کول مسئلہ ہی ان دو رہ گئے، یا نکاح دا یا طلاق دا. جو اور ترقی آ گئی تو ہو سکتا ہے یہ نہ تو بھی چھٹی ہو جائے. یہ دو ہی رہ گئے. حضور نے فرمایا ایک وقت آئے گا اسلام نو تندیاں تندیاں کر کے توڑ دیتا جائے گا. فرمایا سب تو پہلے اسلام دے قانون اور نظام نو ختم کیتا جائے گا. آخر تے جڑی شے ڈگنی ہے وہ نماز ہونی. ہوں اس وقت انگریز دا قانون ہے اسلام دا نہیں. فیصلے کچہریاں اسلامی نہیں ہوں، انگریزی ہوں. قانون نظام انہیں ختم کر دیتا ہے. ہوں رہ گئی صرف نماز. وہ بھی چند بندے پڑھ دیں، چند جے کوئی آکھے چا کوئی یار نماز پڑھ لا جی تو پڑھیاں تو کڑا والی بن گئے ہیں. اگو استہزاء مذاق ڈرامے بازی کرنی. ہوں اے جڑا محبوب نے آکھیا سی ایک وقت آئے گا اسلام نو تندیاں تندیاں کر کے توڑ دیتا جائے گا. وہ میرے محبوب تے پوری دنیا نو انج پہ ویکھدے سن جویں تلی اُتے رائی دا دانا وکھیندا ہے. مصطفیٰ مسجد نبوی وچ بیٹھ کے قیامت تک آون والی ہر گل دی خبر دے چھوڑی ہے. اتباع دے اندر ہی کامیابی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے. یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے. ہر کام میں مصطفیٰ دی اتباع. شادی ہوئے، نکاح ہوئے، جنازہ ہوئے، نماز ہوئے، تجارت ہوئے، لین دین ہوئے، فیصلہ کرنا ہوئے، پہلے شریعت ویکھو. ساڈے نبی نے سانو استنجا بہن دا ول بھی دسیا ہے. تاں کر کے حدیث پاک کے چاہتا جدو پاخانہ کرن جاؤ تے کھبے پیر تے وزن دے کے بیٹھو. جڑے نبی اینی بریک گل بھی دس چھڈی انہیں موٹی نہیں دسی. بریک تو بریک گل بھی مصطفیٰ نے امت نو سمجھا دیتی. تے قانون نظام تے دا ویسے ہی بڑا حل ہے. حضور نے سیاست کر کے سیاست دا ول دسیا ہے، حکومت کر کے حکومت دا ول دسیا ہے، شادی کر کے شادی دا ول دسیا ہے. مصطفیٰ نے ہر کام کر کے
امت دی رہنمائی کیتی ہے میرے نبی دی 63 سالہ زندگی نو ویک پڑھ تینو کوئی گوشہ ایسا نظر نہیں آئے گا جتھے امت دی رہنمائی مصطفیٰ نے نہ فرمائی ہو ہر گوشہ حضور نے رہنمائی فرمائی دعا کرو اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے آمین ثم آمین